پتہ نئیں تے گلر ودا ہویا کدے۔ روٹی دا ٹکڑا پینی آں، شوہر بھکھا رہندا اے۔ گلر دی روٹیاں دا خیال اے تے بہن دا تے خیال کوئی نئیں کہ بہن ساڈی بھکھی ہووے، تسی ہووے، جیہڑے حال چ مرضی ہووے، بہن دا کوئی نئیں پتہ۔ جدوں بہن اپنے منہ آری ہوئی ہوئی اے، تے اساں بہن دا کی پتہ کرنا؟ میں منہ آری ہوئی ہوئی آں یا تسی دھیاں نے پلے مینوں بنھ دتا اے تے بنھ بنا کے مینوں پلے ذلیل کیتا ہویا نرا جا کے؟ اسی تینوں کسے دے پلے نئیں بدھا ہویا، توں اپنی مرضی دی مالک ایں۔ جدوں کدوں جانی ایں، منہ تے لگدی ایں، ہٹ کے مڑ ساڈے کول آ جانی ایں، مڑ توں چاہنی ایں بیگ تیار ہونی ایں، مڑ نکل جانی ایں۔ ساڈا تاں تیرے نال کوئی لین دین کوئی نئیں اس معاملے دے وچ۔ سانوں توں کیوں پٹیا ہویا؟ سونی دا مطلب اے کہ ہن میں اتھوں بھج تے گئی آں، تسی مینوں اتھوں شادی کر تے گھروں نئیں دتی۔ اے جس دن دی امی مری اے، اس دن دا توں گھر سنبھالا ہویا اے، سارا کجھ سنبھالا ہویا اے، تے مینوں گھروں بے گھر کیتا ہویا اے، میری زبردستی شادی کر دتی، میں ڈیوورس ہو گئی، میں ذلیل ہو گئی آں۔ ہن تسی مینوں میری امی دے گھر ہی تیری اپنی کرتوتاں توں ڈیوورس ہوئی اے، ساڈی وجہ توں نئیں ہوئی، ٹھیک اے؟ تے دوسری گل، میں وڈی، تے میں نئیں گھر سانبھنا تے کس سانبھنا؟ چھڈ کے وگ جاواں گھر میں وی چہرے دی، ہیں؟ اچھا، میں گھر چھڈ تے گئی آں، آپدی مرضی چھڈ تے گئی آں۔ توں اپنی مرضی دی ایں، جدے تیرا دل کردا توں اودے وگ جانی ایں۔ تے مڑ ہٹ کے جدوں تیرے منہ تے لگدی آں نا، اودوں توں ہٹ کے میں کدے نئیں جانی آں، تسی مینوں گھلیا اے نا تے میں تاں ہی گئی آں، تسی مینوں طلاق دے دتی تے میں واپس آ گئی آں۔ میں اتھے رہنا اے۔ ہاں، میرے نال ڈھیر ٹاٹا نہ کیتی کر۔ مینوں تیری ٹاٹا نا بالکل پسند کوئی نئیں۔ توں سارے کجھ سنبھال تے بیٹھی ایں، فیر وی توں مینوں اتھے نئیں بہا سکنی ایں۔ کمائی تے ساری میرے ماں پیو دے سارا کجھ، میں اک روٹی وی نئیں اتھے بہہ تے کھا سکنی آں۔ تے پکا تے کھا گلاں، میں تیری نوکر لگی ہوئی آں، تینوں پکا کے وی دیواں تے سارا کر کے دیواں؟ توں آپدے سارے کجھ اتھوں ہن پورے کر رہی ایں۔ تے نہ کراں، نہ کراں؟ تے آپدے خصم دے کر کھن سارے کجھ پورے، اوہدے گھروں کر، اوہدے ماں پیو دے گھروں کر۔ توں ایہہ تے کر رہی ایں، تے ساریاں بہناں دا حصہ اے نا اتھے۔ تے حصہ اے تے ٹنگی کے تے کیتا کر تے رہی کر، میں تینوں آکھیا کوئی؟ زیادہ زبان لڑیندی، ہر ویلے زبان لڑیندی میرے نال۔ زبان میں جا آ جاواں تے تہاڈے سر نوں پیڑ ہون ہو جاندی کہ میں آندی وی اتھے کیوں آں؟ ہلا دفع ہو، ٹنگی کے تے اتھے بہہ رہ، میں تیرا سامان لاہ لینی آں۔ ہن بکواس کر کے تے کدے نکلیں نا تے منہ نہ چاویں۔ میں وی آوارہ نئیں آں کہ میں باہر نکلدی پئی آں۔ تسی مینوں چھکدیاں نیں، روٹی نئیں دے سکدیاں نیں۔ ایہہ سارے حق جماندیاں نیں، جائیداد دے پچھے مینوں گھروں کڈھ دیندیاں نیں۔ دفع ہو جا نی، بک بک کیتی رکھدی۔ ایہدا کوئی سامان جوڑنا، مینوں لاہنا پونا۔ اس مینوں بہوں بدنام کر چھڈیا کہ توں وڑ کے بیٹھی ہوئی سب جائیداد دے اتے۔ ایہدا میں کر لینی حل کوئی۔ کی حال اے؟ ٹھیک ٹھاک آ میں شیر، کی حال اے؟ طبیعت شبیعت ٹھیک رہندی؟ ٹھیک ٹھاک، اللہ پاک دا کرم۔ گھر بار سارے واڑ گواڑ؟ ہاں، اللہ پاک دا کرم اے، سب ٹھیک ٹھاک ہن۔ توں سنا؟ ٹھیک ہی آں، ودے آں، مڑ گزارا ہویا ہی ودا۔ ہاں، گزارا نہ ہن توں کر۔ کیوں؟ اج تیرے واسطے بڑی خوشی دی خبر اے۔ کی ہویا اے؟ خیر ہووے، دسیں مینوں مڑ جلدی نال۔ خیر انج اے کہ جنوں توں پسند کردا ایں، او میڈم صاحب آئی بیٹھی اے۔ کون او؟ بھلا ویکھ لینی آں، توں کینوں پسند کردا؟ اچھا، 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 بہن تیری؟ ہاں، بہن میری۔ او مڑ کدوں آ گئی؟ او ٹنگی ہوئی مڑ باندری آئی بیٹھی اے۔ اودوں منہ تے لگی ہوئی سی نا نک تے، مڑ آ گئی اے۔ تے آ سنائیندی گتی اے، گھر دے وچ توں بیٹھی ہوئی ایں، تے ہر شے دے سب بن کے بیٹھی ہوئی ایں، تے میرے وی حق ہن، انج تے فلان اے۔ میں کہیا، ہلا تیرے حق پورے کر لینی آں۔ تنگ ہوئی ہونا اس توں، بھئی واپس کیوں آئی اے؟ مینوں ایہہ تاں کوئی نئیں دکھ، لیکن بس توں دس مڑ گا۔ میں تاں اوہدے تے مردا ایں تے۔ مردا میں تاں اوہدے اگے ہی، میں اوہنوں پتہ نئیں کتنی واری آکھیا۔ لیکن اوہنوں نویاں نویاں ہواواں دے شوق آن۔ بس۔ مڑ او نویاں ہواواں چکھ چک کے تے مڑ واپس آ گئی اے۔ ایہو تاں۔ ہن اس واری نا انج اے بھئی گل ہی ہونی اے نا تے گل نکاح دی ہونی۔ تے نکاح ہی ہن میں اوہدے نال کرنا اے۔ ہلا۔ جدوں کیویں آہدے نا، پٹا سائیں گل اک گھت چھڈن نا، مڑ او اگاں پچھاں جاون بڑا اوکھا ہو جاندا اے۔ ایہہ تاں تیری گل سمجھ آئی اے نا؟ ایس واری ہن میں نا پٹا گل پا چھڈنا۔ ایہہ تاں صحیح اے، مڑ پر کر لے نکاح کر کے تے پٹے گھت اس نوں۔ کر لواں؟ میرے متھے لگے تاں۔ متھے لگن دی کیہڑی مسئلہ اے؟ متھے میں تیرے لوا دینی۔ لائے۔ ہاں تے ہور۔ ایہہ تاں کریں چا تے میں تیری ساری زندگی تابعداری کریساں گیا، فاطمہ۔ اچھا۔ ہاں۔ ٹھیک اے، لیکن کوئی ایہدے تے فیس وی لگدی اے۔ اے نا، ہر ویلے فیس، توں اگاں تاں لت ہی نوں رکھدی۔ ماں توں وی فیس مکا کے آئی ہوسیں جدوں توں جمی ایں۔ تے فیس لگنی اے تے امی تاں آونی اے۔ ہاں، شاید۔ ایہہ تاں شکر اے گواڈیاں دے بھڑولا ڈٹھا تے اوہدی گمکار آیا تے توں ڈر کے میں جم پئی ہوں۔ ہاں۔ شاید ایہہ وی ہو سکدا۔ ہلا گل سن۔ تیرا اگے حق کدی رکھیا؟ نہیں۔ ہیں؟ جو گل بات ہووے، آکھ چا، جے اس توں اگاں پچھاں ہویا آ من شیر تے مڑ گل کر۔ نہیں، نہیں، او تاں خیر، توں نہیں فرق کرے۔ توں ملاقات کروا۔ تے تیری فیس تینوں مل جاسی، پہلے مل جاسی۔ چل ٹھیک ہو گیا۔ او فیس کی ہوندا اے کہ خرچہ پانی تینوں پتہ گھر دا، میں چولہا چلانا ہوندا اے۔ ہک او ٹنگی ہوئی بیٹھی ہوئی اے سر تے، دوئی آ کے بہہ گئی۔ نہیں، نہیں، چولہا ایہو جیہا پیسے دا چلاونا چاہیدا جو چولہا چنگا چلدا اے، ایں سڑ بل کے چلدا اے۔ تے اے دسو بھئی دوآ مڑ ملاقات دا کوئی کدوں دا ہوسی یا کتھے کریسی؟ اوہدی ٹینشن ہی کوئی نہیں، گھر آ جاویں میرے۔ نہ بھائی، ہک شرط اے۔ جے گھر تیرے آونا نا، آ ملاقات دا پروگرام، مڑ توں اس دن کوئی نہیں آونا۔ ہلا چلو، میں کسے بوتل شوتل دے بہانے یا کوئی چیز لین دے توں آؤٹ ہو جاونا، بس نکل جاونا۔ ہاں، اے ہن تیری میری ڈن ہو گئی۔ ڈن ہو گئی۔ فرق نہ پمسی کسے دا۔ ہاں، لیکن نکاح بعد وچ کرنا ای۔ نکاح بعد وچ ہی کرساں۔ ہاں۔ پر ہک واری ملاقات تاں کروا چا۔ ہن جا کے ایں نہ اوندے کنیں ایں گلاں پا، بھئی ایں او آکھے، بھئی ایں کیویں ہنے آمن شیر ایتھے میں کر لینی آں سمجھ۔ ٹھیک اے؟ ٹھیک اے۔ چنگا، اللہ حافظ۔ اللہ حافظ۔ السلام علیکم جی، کیا حال ہے بھائی؟ وعلیکم السلام، کی حال چال ہے بھائی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ گھر بار خیریت، مال ڈنگر بچے ہوئے؟ الحمدللہ، اس دی ذات دا بڑا شکر ہے۔ ہاں جی۔ تے اک کم آ چھوٹا جیہا، تہاڈا بڑا ناں سنیا بھئی غریباں تسی مدد کردے ہو تے۔ ہاں میرا بھرا، حکم کرو، کی شے چاہیدی ہے؟ ساڈے آیا پچھاں سیلاب آیا، سیلاب۔ جی ہاں۔ تے او مکان جیہڑے آن کچے پکے، او سارے ڈھے گئے۔ او ڈھے گئے۔ تے او سارا مطلب کہ اتھے پانی اجے وی کھلا ہے۔ تے او کوئی تہاڈی مدد چاہیدی ہے۔ مدد ہوندی ہے اللہ تعالیٰ دی، ٹھیک ہے؟ تے باقی میں تے انسان ہاں، لیکن میرے کول جتنے جوگی میں ہو سکی نا، جتنا ہو سکیا، اتنا میں تہاڈے واسطے کرن واسطے تیار ہاں۔ کوئی مسئلہ ہی نہیں ہے۔ ٹھیک۔ کسے وی قسم دا۔ ٹھیک ہو۔ تسی ایزی ہو جاؤ۔ تے اٹاں شٹاں چاہیدیاں تے او میں تہانوں چوا دیندی ہاں۔ نہیں، اٹاں دا کوئی نہیں، جتنا ہو سکدا ہے مطلب تسی امداد کر دیو۔ ہاں۔ چلو پریشان نہ ہووو تسی، میں جتنے جوگی ہاں۔ ٹھیک ہے باجی۔ میں تہاڈے نال ہاں، کوئی مسئلہ نہیں۔ مہربانی۔ بلکہ میں تاں آہنی ہاں، جتنی دیر تہاڈا گھر نہیں پمدا، جی ہاں۔ اتنی دیر تسی میرے کول رہو میاں بیوی۔ ٹھیک ہو۔ بس صحیح ہو گیا۔ تے اس نال ہور بہتری کی ہے۔ ہاں، تسی میرے کول رہو، تہاڈا کھاون پیون میرے ذمے آیا۔ ٹھیک ہے باجی۔ جس ٹائم تہاڈا کمرہ یا او گھر جیہا تیار ہو گیا، اس ٹائم چلے جاوے۔ ٹھیک ہے۔ کوئی مہربانی۔ بڑی بڑی مہربانی۔ شکریہ۔ اللہ پاک تہاڈی ساریاں دی زندگی کرے۔ اللہ پاک تہانوں اور بہت کچھ دے۔ آمین۔ اور میں تاں اتنے جوگی نہیں نہ منہ، لیکن اللہ پاک بنایا، الحمدللہ، اللہ دا بڑا شکر ہے۔ تے آؤ، تہانوں میں چاہ پیواواں۔ چلو۔ کدھر گئی آئی ہو؟ میں جدے وی گئی ہاں، تینوں اس گل توں کی ہے؟ ہن تیرے نال اک گل کرن آئی ہاں، اتھے تھوڑی جہی اگاں ہو کے بہو۔ ایہدے وچ بجلی تاں نہیں؟ بجلی ہوئی صحیح طرح نہیں پچھن۔ ہالا پر اتھے چا کے رکھ اس نوں۔ اچھا۔ ہالا ہن تیرے نال میں سیریس گل کروں، ہن اس تے نظر رکھنی اس گل دے اُتے توں۔ جیہڑا اتھے چھوہر آہی تھیہ دے وچ احمد شیر۔ شاید تینوں یاد ہوسی۔ ہاں، یاد ہے مینوں، او میں لنگھدی ٹپنی آں تے ویکھنی آں، رستے چ مل جاندا اکثر۔ ہاں، یاد ہے نا؟ او مینوں ٹکریا اتھے راہ تے۔ اچھا۔ وگی جاندی آں۔ اس مینوں آکھیا کہ میں شادی کرنی ہے تیرے نال۔ میرے نال شادی کرنی ہے؟ ہاں، تیرے نال شادی کرنی ہے۔ تے اچھا ہے نا، اگے لامے اتھے دیندی کھلوتی آں، میرا سوچدے نہیں، اچھا نہیں سوچدے، میرا انج نہیں کردے، وہ نہیں کردے۔ تے تیرا چلو گھر بن جاسی۔ تے اس توں پہلے اس مینوں اک چھوٹی جہی گل کیتی ہے، او تیرے نال ملاقات کرنا چاہندا ہے۔ اس توں کہ تیرے نال کوئی، یعنی کہ گلاں ہوندیاں بعد شادی توں جیہڑیاں توں کرسیں یا او کرسی، او غلط فہمی اک دوجے نال بہہ کے دور کر لینا دوویں جنے۔ میں کوئی احمد شیر نال نہ ملاقات کرنی تے نہ شادی کرنی۔ کیوں؟ میری مرضی، میری زندگی ہے، میری مرضی، میں نہیں کرنی بس۔ اک طرف توں آہنی ہے کہ میرا کوئی سوچدا نہیں، تسی میرا پرکھ نہیں کریندے، تسی میری ویکھ بھال نہیں کریندے، توں گھر وچ وڈی بنی ہوئی تے جے میں وڈی بناں تے توں مڑ آہنی پئی ہے، میں نہیں شادی کرنی۔ اچھا، تسی میری شادی کردے نے تے مینوں گھرے نہیں بہاندے نے کہ توں گھرے بہہ رہو، ہیں؟ روٹی مینوں گھرے بہہ کے نہیں کھوا سکدے نے تے شادی میری کردے نے۔ ہلا ٹھیک ہے، او آ جاسی نا، اوہدے نال بہہ کے اک دفعہ گل بات کر لویں، اس توں بعد مڑ دیکھ لینے آں توں شادی کرنی ہے نہیں کرنی۔ میں شادی شودی کوئی نہیں کرنی۔ ہلا بھئی ٹھیک ہے، میں ویکھ لینی آں کی کرنا ہے، نہیں توں شادی کرنی۔ ہاں، ایڈے ودیا۔ سنا۔ آ کے آئی، اندر بیٹھی ہوئی، ٹنگی ہوئی۔ ہن میں گل کیتی ہے، لیکن ایویں ٹھا پھا کیتی کھلوتی، آہندی پئی ہے، میں نہ شادی کرنی ہے، نہ میں ملاقات کرنی ہے۔ کی آہندی پئی ہے توں؟ ملاقات نہیں کرنی؟ اتھے ہی اندر ہی نہیں بیٹھی ہوئی؟ اندر بیٹھی ہوئی، ٹنگی ہوئی۔ توں رولا کڈھ، توں چپ کر کے جا اتھوں، ٹھیک ہے نا؟ ایندا کی کم ہے وے، میری گلاں چ نہ آسی گے۔ اک ایویں 2 منٹ دے چھڈے اس نا۔ ایں ورغلاونا، ایں عقل کرنا، بھئی ایس شودی آکھنا ہے تے اتھوں اگاں پیر ہی نہیں دھریندی۔ ہاں، ٹھیک ہے، میں وگی جانی ہاں۔ ہاں۔ آپے سنبھال لویں وقت میں۔ تے تیرا کم مڑ؟ میرا کم وے، تیری مرضی۔ میں واپسی تے مڑ تیں رابطہ کرساں تے دتی جاساں۔ ہاں، ٹھیک ہے؟ چل ٹھیک ہے، اگے اس میرا سہ دماغ ٹینشن نہ لا، توں فکر نہ کر۔ چل ٹھیک۔ اوکے۔ اوکے، چنگا با۔ السلام علیکم۔ سدھا آ گیا، کوئی دروازہ نہیں، کوئی پچھ نہیں، کوئی دس نہیں، کسے دے گھرے آون دی کوئی تمیز نہیں تیرے چ۔ تمیز؟ تساں تمیز سانوں سکھاونی ہے بھئی تمیز کی ہوندی ہے۔ اسی گھر والے ہاں تے اسی سکھاونی ہے، ظاہری گل ہے، گھرے ساڈے آیا بیٹھا، کن پچھ تے آیا؟ گھرے بندہ کوئی نہیں تے میں کلی ہاں تے گھرے۔ اللہ دے بندے، اج اس گھر ہو، کل میرے گھر ہو سکدے ہو تسی۔ اچھا۔ تیرے گھر کیوں ہو سکنے آں؟ تیرا میرا کی رشتہ ہے؟ فاطمہ، تہانوں سمجھاون دی کوشش کائے نہیں کیتی؟ مینوں فاطمہ نے سمجھاون دی کوشش کیتی، جنہاں چکراں چ توں ہے نا، او تیرے خواب پورے نہیں ہوندے۔ او کملیا، میں چکراں ہی تے تیرے تے پتہ نہیں کتنے عرصے دا، لیکن تینوں دس نہیں سکیا، تیرے متھے نہیں لگ سکیا، توں ٹائم نہیں دتا۔ اچھا۔ چکراں ہی تے میں پتہ نہیں کیہڑے عرصے دا لگا ہویا۔ او کملیا، تیرے بارے سوچیندا ہے، تیرے بارے گلاں سنیدیاں نا جس لو، بہہ کے سوچدا بھئی جس نوں میں اتنا پیار کردا، او شودی ایں دھکے لیندی ودی ہووے، بوہے بوہے تے اوراں پراں جھڑکاں کھاندی ودی ہووے، تے مڑ لعنت اے احمد شیر تیرے پیار تے۔ مڑ اس پیار دا کیہڑا فائدہ؟ مینوں تیرے نال کسے قسم دا کوئی لالچ نہیں۔ میرا تاں بس دل تیرے تے آ گیا تے میں چاہنا بھئی کوئی سوہنا جیہا نا تیرا میرا اپنا گھر ہووے تے اسی وسیے۔ میں تے نکاح دی گل کرن آیا تیرے نال، میں کوئی ایسا ویسا کوئی غلط کم واسطے نہیں آیا تیرے نال۔ کوئی میرے ذہن وچ ایہہ ہووے بھئی میں کوئی تیرے نال غلط سلام دعا رکھنا، ایسی کوئی گل نہیں۔ جے نکاح کر سکدی ہیں میرے نال، زندگی گزار سکدی ہیں، تے دس چھڈ۔ احمد شیر، میری گل سن، پہلے انہاں نے میری شادی کیتی ہائی نا، مینوں طلاق ہو گئی۔ مینوں اتھے بہاندے نہیں ہن، کچھ کردے نہیں ہن، ہن مینوں تیرے پلے بنھ رہے ہن، توں سپیشل میرے واسطے آ گئی ہیں۔ مینوں تے مرد دی ذات توں ہی نفرت ہو گئی ہے کہ میں سوچ ہی نہیں سکنی میں کسے مرد نال نکاح کر سکنی ہاں۔ ہتھ اتھے آ کتنی انگلی نے؟ پنج۔ پنجاں چ فرق ہے یا اکو جیہاں؟ فرق تاں ہے، لیکن مرداں چ فرق کوئی نہیں ہے، مرد اکو جیہے ہی ہن سارے۔ آ مافیا، توں ایویں نا نفرت کیتی ودی ہے مرد ذات توں۔ مرداں چ بڑا فرق ہے، اور مرد ایسے ایسے مرد ہن، میں نا او فرشتے نما مرد ہن۔ تے تیرے کول اک فرشتہ آیا بیٹھے ہے، میں تینوں دساں، تیرے کول بڑا سنہری موقع ہے۔ میں تاں کوئی نہیں، میں تاں 70، 100 ہور رشتے مل جاسن، لیکن میں دل وچ ٹھانی ہوئی ہے، پتہ نہیں کتنے عرصے توں ٹھانی ہوئی ہے۔ تیرے نال قدرتی محبت ہو گئی تینوں ویکھ کے، تے ہن تیری بہن نوں ایہہ منتاں کیتیاں تے ترلے کیتے نے بھئی میں اوندے نال نکاح کرنا چاہنا۔ جے نکاح واسطے کسے نوں آکھنا غلط ہے، تے توں آپ ویکھ لا۔ تے نالے کچھ کھادی پیتی ہے؟ کائی شے کوئی نہیں کھادی پیتی، نہ انہاں کچھ لیا دتی ہے۔ وڈے دی باہر دے سیر کر رہی ہے، پتہ نہیں کی کر رہی ہے، کی توں چاہندی نوں کہ گھر دے وچ کا شے پکی ہوئی ہووے تے میں اپنے ہتھاں نال بن کے تینوں کھویندا پیا واں۔ تینوں ایہو جیہا مرد چاہیدا نہیں؟ میں تینوں آکھیا کہ مینوں مرد دی ذات توں ہی نفرت ہو گئی ہے، بس گل ختم۔ توں کیہو جیہی عورت ہے، کیوں نہیں سمجھدی پئی؟ اچھا توں بحث میرے نال نہ کر۔ میں پہلے تاں سب توں پہلے تیرے کن کا شے کھاون دی لے آونا۔ کی پسند ہے تینوں کھاون وچ؟ چاہ یا بوتل لے آ، لیکن میں تیرے ہتھوں کچھ نہیں پیونی، میں اپنے بہن نوں آلا توں بس کر، میرے ہتھوں کچھ نہیں کھاونی پیونی۔ میں جاندا پیا، میں لے آونا، او فاطمہ تیری بہن نوں آنا، او بڑی۔ چل۔ کافی دیر ہو گئی آ، مشیا آ جاوے تے توں آ وی نہ جاوے۔ آ گیا۔ کیہڑی مٹی دی بنی ہوئی ہے؟ کر لی ٹرائی، میں تینوں کی آکھیا؟ سمجھا، سمجھا، سمجھا کے کتے دی پوچھلی بدھی رہی آ، 100 سال تائیں چھڈی تے مڑ او تیڑی دی تیڑی۔ اونوں سمجھا سمجھا کے گل آئم دام اینڈ تے او آخری تے آخر مکیندی ایتھے آ کے، نہیں، نہیں، میں نہیں مندی، میں نہیں مندی۔ مینوں پہلے ہی پتہ ہی آ شیر، میں تینوں اسے توں آکھیا ہی، میں آکھیا تینوں اس توں گھلیا کہ توں شاید میری گل تے یقین کرے نہ کرے، آپ ویکھ لویں اکھیں۔ بہوں لالچ لین تے بہوں اونوں سہارے دیون دی کوشش کیتی ہے۔ میں اونوں ہرے باغ ایڈے وکھائے نیں، کسے گل تے نہیں آندی پئی۔ بہوں ڈھیٹھ ہے۔ لیکن تینوں پتہ نہیں کہ میں اس توں ودھ کے ڈھیٹھ ہاں تے ضدی ہاں۔ میں جیہڑی ضد ٹھان لواں نا، میں او کر کے رہندا ہوناں۔ فاطمہ، میری گل سن۔ نہیں، ریلیکس والی گل ہن کائی نہیں۔ ہن توں میرا ساتھ دیونا۔ ساتھ تاں میں اگے وی دے رہی ہاں تیرا، اگے کیہڑا نہیں؟ فیس تیری ڈبل ہو گئی۔ لیکن تھوڑا جیہا توں میرا ساتھ دیونا۔ ہن کی ساتھ دینا، توں دس۔ اس دی آکڑ۔ ہک آئیڈیا میرے دماغ وچ ہے، لیکن توں اپنا پہلے دس نا۔ ایندی آکڑ میں بدھنی ہے۔ ایندی جیہڑی میں ہے نا، او میں ختم کرنا چاہندا۔ لیکن او کر سکدا ہے جیہڑا واقعی مرد ہے، جیویں توں ہے۔ تے میں کر سکدا، اس واسطے ہک عورت دا وی ہتھ ضروری ہے نال۔ میں تینوں لیا دینا نشے والیاں گولیاں۔ چاہ دے وچ انہاں نوں پا کے، ہاں، چپ کر کے دے چھڈ۔ اگلا کم میرا ہے، میں جاناں تے میرا کم جانے۔ توں صرف آہ کم کر چھڈنا، جیہڑی فیس ہے تیری 5000 والی، او 10 ہو سکدی ہے۔ ہلا چلو ٹھیک ہے، توں لیا دیں۔ ہاں، لیا دیں تے میں اینوں دے چھڈساں۔ اوکے ہو گیا۔ اینوں میں ویہنا، اے ایڈی آئی کدوں ہے؟ ہاں۔ بھئی اینوں میں گلاں سمجھا سمجھا کے، کر کر کے، تے او کسے گل تے ہی نہیں آئی۔ ایڈی رن کھلوندی ہے کدے۔ ہاں، صحیح گل ہے۔ ہن تیری میری اے پکی ہو گئی ہے۔ پکی ہو گئی تے ہن توں جا، ایویں کوئی ویہندا ہے، اگے میں کھلو کھلو کے تھک گئی ہاں۔ ٹھیک ہے۔ صحیح آ شیر آہندا پیا ہے۔ اس مسئلے دا حل نا کڈھنا ہی پونا۔ اے ڈٹھی ہی نہیں سدھی ہوندی، باندری جئی نا۔ ہاں بھائی مزمل، چلو توں بھاویں پہنچے، میں بھیجدا لڑکے نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چلو، اک لڑکا آ گیا، بھیجدا میں ہن تیرا۔ ٹھیک، اوکے۔ ہاں انصر، کی حال ہے؟ ٹھیک ہے؟ شکر ہے اللہ دا، تسی سناؤ جی۔ فٹ فاٹ، خیر آیا اج بڑا کاہلا کاہلا؟ کاہل تے یار بڑی آ۔ پہلے نا، اک کم تے میرا وی نکا ہی کرنا، میرا آیا کھلوتا ہے دوست او۔ ہاں۔ او تے بونے ہن بائیک میں چڑھائی جاویں، موٹر سائیکل تے لگا جاویں، گڈی تے تے چلنی کوئی نہیں۔ کیوں، اسی نہیں گڈیاں چلا سکدے؟ نہیں، او اتھے نال ہی جانے تے انہوں نال بائیک چڑھائی جاویں، تے حکم کر، کی کم آ؟ او یار، کوئی اٹاں تھوڑ گئیاں تے انہاں دے بارے بھئی۔ تے کوئی مسئلہ ہی نہیں، اٹاں کنیاں تھوڑ گئیاں؟ کوئی 2-1 ہزار چاہیدی آ بس۔ توں بس اے چھوہر لے کے آ تے میں بٹھے تے کال کڈھاں، اٹاں پہنچن سے۔ تے او باجی نوں گل کیتی آ؟ نہیں، نہیں، کوئی نہیں مسئلہ۔ جیہڑا انہاں کہہ دتا تے ایویں سمجھ انہاں دا آرڈر، لوہے دا گاڈر، تیرا کم ہو جاسی۔ بس صحیح ہے۔ ہاں، توں جا، فی الحال چھوہر چڑھا لیا تے اٹاں میں تیرا گھلا دینا۔ چلو ٹھیک، مہربانی۔ میں ہنے کال کر دیندا، مزمل ناں دا چھوہر ہنے اڈے تے کھلوتا بونے۔ ہاں جی۔ تے او بائیک چڑھائی آ۔ بس ٹھیک ہو۔ میں کال کر دیندا۔ فاطمہ۔ ہاں۔ کدے گئی ہے؟ پتہ نہیں، ودی ہوئی ہے اندر۔ ودی ہوئی؟ پئی ہے میرا خیال۔ ہلا میری گل سن۔ ہاں۔ آ اینی دو گولیاں۔ دوویں اکٹھیاں چاہ دے وچ دے چھڈیں۔ ہلا ایویں کوئی، ٹھیک ہے نا؟ مسئلہ تاں نہ بنسی؟ کجھ نہیں، بے ہوش رہنا اس 4-5 گھنٹے۔ ہلا۔ تے جیہڑا کم ساڈا مڑ کر کے تے اسی اگاں مڑ۔ ہلا ٹھیک ہے، میں اچھا، میری گل چاہ بنا کے نا۔ توں جس چاہ چو بنا کے دے لینی ہے نا تے بے ہوش ہو جاوے۔ توں میں صرف نکی جئی مس کال دینی ہے، میں اسے ٹائم ہی آونا تے ہی جا۔ ہلا ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ اے دھیان نال وچ پاویں وی سہی، مڑ او نہ ہووے بھئی لامے سٹ چھڈی تے مڑ۔ ہلا شربت نہ بنا لینا، شربت۔ او خدا دا ناں ای، شربت ہی نہیں، چاہ دے وچ صحیح اثر کریندی۔ دودھ دے۔ ہلا چاہ۔ تینوں جیہڑی گل کریندی ہے، توں پٹھی گیڑنی ہوندی ہے۔ میں پیا آہنا چاہ وچ پتی پا کے تے گرم کر کے تے وچ سٹ۔ میں دسیں لازمی ہن۔ ہلا ٹھیک ہے۔ مافیا، نی مافیا۔ ہاں جی۔ کتا اٹھائی لا، چاہ بنا کے لے آیا تے پی لا۔ اچھا، تینوں اتنے ٹائم بعد چاہ ہی صرف، تینوں ایہہ پتہ ہے میں 2 دن ہو گئے میں اجے تائیں کوئی شے کھادی پیتی نہیں، تو خالی پیٹ ہی مینوں چاہ سپیشل بنا تے میرے واسطے لے کے آ گئی ہے۔ ہن توں کھاویں نہ کھاویں، میں تاں پکا دینی آ نا، تے مڑ توں نہ کھاویں تے ہن ایہدے وچ میرا قصور تاں کوئی نہیں۔ تے چاہ وی کالی شاہ کیتی ہوئی ہے پتی پا پا کے۔ گھنٹہ پہلے دی پکائی ہوئی ہے، دو دفعہ گرم کر لئی ہے میں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کی ہویا؟ اتنی چینی چاہ دے وچ۔ کاڑھ کاڑھ کے مڑ ہو ہی جاندی ہے چینی۔ دو تن دفعہ میں گرم کر چکی ہاں۔ اے میرے سر نوں چکر کیوں آئی جاندے؟ نیندر دے وچ اٹھی ہے نا۔ نیندر وچ اٹھی ہاں؟ ہاں۔ میرے سر نوں چکر آئی جا رہا ہے۔ پی لئیے؟ ایہدا تاں گیا کم ہو، ایہہ تاں گہری نیندر سیں گئی۔ ہن آ میں شیر نوں کال کردی ہاں، موبائل کتھے سی؟ ہن اندر ہی رکھدی ہاں۔ گہری نیند سیں گئی۔ اثر ہو گیا سی؟ اوہ اسے لئی آہندی پئی میرا سر چکرا رہیا تے میں گہری نیند ستی پئی، ہن ہوش ہی کوئی نہیں۔ اوکے ہو گیا، توں اس توں بعد میری گل سن۔ یا کوئی گل بات ہوئے نا تے میں خبر چا ماریں۔ ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ ہیں؟ توں تاں اپنے اتے مکھی نہ بہن دیندی۔ تے اج پورا دا پورا امن شیر آ گیا۔ ہن کی کرسیں گے؟ آج میں ویہنا کون تیری عزت بچیندا ہے میرے ہتھوں۔